جی دوستو، سلام، ست سری اکال اور نمسکار۔ میں ایس ویلے موجود ہاں گردوارہ جنم استھان ننکانہ صاحب اور میں کھڑا ہاں ایس ویلے لنگر ہال دے سامنے۔ کسے وی گردوارے دے وچ جائیے تے اوہدے وچ اک لنگر خانہ لازمی ہوندا ہے۔ دسیا ایہہ جاندا ہے اور حقیقت وی ایہی ہے کہ گردوارے دے چار دروازے ہوندے نیں اور اوہناں چار دروازیاں دا مطلب ایہہ ہوندا وا کہ ہر دھرم دا بندہ ایتھے آ سکدا ہے۔ سو گردوارے دے اندر جدوں آ جاندا وا تے اوہ ایکول ہوندا وا۔ اوہدے اندر کوئی ایہہ نہیں کہ اوہ کوئی سکھی دے نال جڑیا ہویا تے اوہ آ سکدا ہے، کوئی ہندو ہے، کوئی مسلم ہے، کوئی کرسچن ہے، سارے آ سکدے نیں۔ گردوارے دے چار دروازیاں دا مطلب ہی ایہہ ہوندا ہے۔ اور لنگر ہال دے اندر فیر لنگر سب دا سانجھا ہے، جو آئے گا۔ بابا گرو نانک دا بڑا خوبصورت فلسفہ ہے کہ بھکھ تے سب نوں لگدی ہے، پیٹ تے سب دا ہے۔ سو ایہدے وچ کوئی ایہہ تفریق نہیں ہے، ایہہ ڈویژن نہیں ہے کہ ایتھے صرف سکھ آئے گا، ایتھے ہندو آئے گا یا ایہدے وچ مسلم آئے گا۔ ایہدے سارے لوگ آ سکدے نیں۔ ایس ویلے لنگر ہال دے سامنے ایتھوں اک یو کے دی سنگت آئی ہوئی ہے، کیونکہ گرپورب دیاں تقریبات، بابا گرو نانک دی برتھ ڈے دیاں سیلیبریشنز، اوہ بہت نیڑے آ چکیاں نیں، 6 توں پراپر سٹارٹ ہو جان گیاں۔ اور اج 2 تاریخ نوں ایتھے بہت سارے لوگ، اک سکھ سنگت جیہڑی یو کے توں آئی ہوئی ہے، تقریباً کوئی 300 دے قریب اوہدے وچ لوگ آئے نیں اور ایہہ سارے ایس ویلے لنگر ہال دے اندر لنگر کرن آئے ہوئے نیں۔ سو تہانوں گردوارہ دے لنگر ہال دے اندر دے اوہ تہانوں منظر اوہ دکھاندے آں کہ کنج صفائی ستھرائی دے نال اور کنج ساریاں نوں سرو کیتا جاندا ہے۔ کوئی اوہدے وچ کسے دے سرو کرن والے دے چہریاں تے کوئی سختی نہیں ہوندی اور کوئی ایہہ نہیں کہ فلاں نوں زیادہ مل گیا ہے، فلاں نوں کم مل گیا ہے، ایکول ہے ساریاں لئی۔ سو آؤ تہانوں اندر دے منظر دکھاندے آں۔ ایہہ نیں ایتھے لوگ جیہڑے آ قطاراں بنا کے اک سائیڈ تے اوہ بیٹھدے آ اور جس طریقے نال تسی دیکھ سکدے ہو کہ ایہناں نے برتن لے لیا وا۔ ایہہ سب ساریاں دے کول اکو طرح دا برتن ہے۔ ایہدے وچ تسی ایہہ نہیں دیکھو گے کہ بہت زیادہ رچ شخص ہے تے اوہدے کول کوئی سیپریٹ برتن ہوئے گا، اوہدے کول کوئی ہور چمچ ہوئے گا اور کوئی اک پور شخص ہے تے اوہدے کول ہور ہوئے گا۔ ایکوالٹی تہانوں ایہدے وچ ساریاں دے وچ نظر آئے گی۔ سارے اکے جگہ تے بیٹھدے نیں اور ایہدے وچ سرو کرن والے سیواکار جیہڑے ہن، اوہناں دی ایسے طرح ڈیوٹی ہوندی ہے کہ کوئی روٹی دے رہیا ہے، کوئی چاول دے رہیا ہے، کوئی دال دے رہیا ہے۔ ایہہ منظر دیکھ کے بڑا ہی چنگا لگدا ہے کہ جتھے انساناں نوں مختلف ونڈاں دے اندر ونڈیا جاندا ہے، اوتھے گردوارہ دے اندر جدوں اسی آندے ہاں اور لنگر ہال دے اندر آندے ہاں، تے اوتھے سارے اکو طرح بیٹھ کے کھاندے نیں، غریب ہوئے، امیر ہوئے، اوہ سب اکو ہوندے نیں۔ سو بڑے خوبصورت منظر ایہہ لنگر ہال دے جو تسی دیکھ رہے ہو۔ جو تسی لینا چاہندے ہو، تہاڈی جو تمنا ہے، اوہ تسی لے سکدے ہو۔ بہت صاف ستھرا، تہانوں سارے برتن، ساری جگہ اوہ بہت صاف ستھری نظر آئے گی۔ پراپر لائنز تہانوں نظر آن گیاں، کوئی ایہہ نہیں کہ کوئی اگے پچھے، کوئی اس طرح دا منظر نہیں ہے۔ فیر تسی ایہہ ہے کہ تسی اگے لین وی نہیں جانا، تسی اک جگہ تے بیٹھ جانا ہے۔ تہانوں جنہاں نے سرو کرنا ہے، اوہ آ کے اپنے طور تے سرو کرن گے۔ جس طریقے نال تسی ایہہ دیکھ رہے ہو کہ تہانوں چاول سرو ہو گیا ہے، کوئی ہور اک آئے گا، اوہ تہانوں باقی ہور جتنی وی لنگر دے وچ چیزاں نیں، اوہ سرو کرن گے۔ اسے طریقے دے نال لوگ آندے جان گے اور تسی اگر چاہو گے تاں اوہناں نوں اشارہ کر دیو گے، اوہ پاندے جان گے۔ اگر تسی کوئی چیز ہے، تسی کچھ ہور کھانا چاہندے ہو تاں تسی اس ول اشارہ کر دیو۔ جی، میں بناندا میں۔ چھوٹا بچہ سیوا نبھا رہیا اے۔